تخیل دے کلمکاراں ادیباں تے خدا بندہ کرم کر دے یتیماں تے غریباں تے اے گھڑا موتی تخیل دے کلمکاراں ادیباں تے خان صاحب خیال اتنے بلند کر دے لکھا ہم کو ثنا تیری اور تو جو مخلص عطا کر سے مشاکلہ نصیبہ سلامت بھائی ندان صاحب جائے صاحب اسکندر صاحب جیڑا رب دے گھارے چھ پکائے پاکان دی ذات دے بارے جیڑا رب دے گھارے چھ پکائے پاکان دی ذات دے بارے رات دے بارے خان صاحب او دے کان فرشتے جنت دے وچ ہن رکھ دے کھول دوارے پڑھے یہ شبار صاحب لب لابے پڑھدا صلی اللہ وسطن چانتے تارے کرے نظارے بس مخلص اپنے کرم دے صدقے سائی آخرت آپ سنوارے سلامت رہو بستے رہو عقیدت تھوڑی پیش داری اس بعد انشاءاللہ پڑھنا دنیا داری بلک سکندر صاحب محمد کے رب نے بنایا نہ ہوندہ وسیع کاروائیں چلایا نہ ہوندہ محمد کے رب نے بنایا نہ ہوندہ وسیع کاروائیں چلایا نہ ہوندہ دنیا تے وقت کلمے گو کوئی نہ ہوندہ ایلی اپنا کنبہ وہ آیا نہ ہوندہ ہر پاسے دنیا تے منکر دسیندے حسین اپنا سر دے بٹایا نہ ہوندہ نہ ملاقات ہوندی نہ معراج ہوندی عرش رب نے سجایا نہ ہوندہ نہ بیتے نہ مادی کوئی پہچان ہوندی شریعت راجے دکھایا نہ ہوندہ اوے وطنہ تو کوئی بے وطنہ نہ ہوندہ ہجرت دا حکم فرمایا نہ ہوندہ نہ تبلیغ اسلام دی کوئی کریندہ او فرض اللہ دے نبیاں نبھایا نہ ہوندہ بیمارہ مریضاں تے کوئی ہاتھ نہ رکھدا رات اکھی چوابے دمہایا نہ ہوندہ کربل دی یاداں نو کوئی نہ دوریندا او غازی علم دے اٹھایا نہ ہوندہ او مسلم دی مخلص حکومت نہ ہوندی کملی والے دا ساڈے تے سلامت رہو فارغ صاحب اسکندر صاحب مہربانی جاڑا صاحب بہت بہت سمجھتا بہت مہربانی سلامت رہو ہوں دنیا داری مہربانی مہارج صاحب بھائی بڑے سارے سمجھ بڑی مہربانی بڑی مہربانی ادان صاحب بڑا سننا خان صاحب بھائی اوکھیا بیلی سنتا دی نا پیار دے مار سواگے بھائی اوکھیا بیلی سنتا دی اور نا پیار دے مار سواگے اور پوری کٹ نہیں رس کے چرچے تے سوچے کوئی اونچا ہاتھ دے داگے تے ساری زندگی وقت پچھو باوے آدھے خان صاحب مغروبان دے نوکھے اور لاگے وطا اور یا مخلص تپتا ہے دریا نو آئی تے جاگے بڑی مہربانی سلامت رہو بداؤ یا مخلص نکتا ہے دریانو آئی تائیں جاگے جانا صاحب بھائی لاکو آج تائیں حسیڑ کے نہیں کھولے بانے رہیاں دیر پیاسے مثال سنتی مارکا لاکو آج تائیں حسیڑ کے نہیں کھولے بانے رہیاں دیر پیاسے اب تینوں وقت بھی سجون احساس نہ آیا رینو تنگا غیر دے پاسے کہ پینا بان کے بڑی مہربانی پینا بان کے تو بھائی وہاں دکھاتے اور ایسا ہتھا ویچ چالا کاسے اور تیرے کام دا مخلص آگا یا آباگا بنی ہوئی مغلی ایسے بڑی مہربانی سلامت رہو بڑی مہربانی بڑی مہربانی دلہ صاحب جائے صاحب دلہ
संगात दे घाटे आज मैं पिछू को मां थोड़ा जा मैं तू जज्बाती नहीं पड़ना सारे दोस्त मैं कोशिश कर रहे हैं कि थोड़ा जा पर एक ही पैर रहे खान साहब का दिल्ला जरा साहब दिल्ला साहब संगात दे घाटियां नु का मंगल हो गया पूरी दिल्ला साहब खान साहब दिल्ला साहब संगात दे घाटियां नु का मंगल हो गया पूरी को जेड़ा नफियां दा भाईवाल होवे ओदी होंदी संगात पूरी ते बच्चे बच्चे कहां दे हनस क्यों मार सकदे और जाया भावे रोज खवाइए चूरी और कुत्ते मगर न मुखलिस भज बगी पहले सामने यार कंदूरी